تو پچھلے جمعۃ المبارک تے حضرت سیدنا یوسف علی نبی جل علیہ الصلوۃ والسلام نے اپنے والد گرامی کولوں اجازت طلب کیتی ہے، مرض کر رہا سا، اور خدا دیاں حکمتاں ازمائش دیاں انبیاء تے جڑی ازمائش، اے میں اگے وی عرض کیتا کہ انبیاء دی ازمائش انہاں دے درجات دی بلندی واسطے ہوندی ہے، میری تہاڈی ازمائش پکڑے گناہ ساڈیاں خطاواں دی وجہ تو، سیاکاریاں تے بد عمالیاں دی وجہ تو، جدو فصل بالکل تیار ہوے تے بارش دا نزول ہو جائے تے صوفیاء کرام آندے نے اے بارش دا آنا ساڈے گناہاں دی وجہ ہے، ساڈے عمال دی وجہ ہے، ساڈیاں خطاواں دی وجہ ہے۔ تو انبیاء دے ازمائش جڑی ہے انہاں دے درجات دی بلندی واسطے، تو حضرت سیدنا یعقوب علیہ نبی جل علیہ الصلوۃ والسلام نے حضرت یوسف علیہ السلام دے کہن اتے اجازت دی عطا فرمائی، لیکن نال اپنے بیٹیاں نو بٹھا کے گل آکھی کہ تسی یوسف نو لے تے جاؤ، لیکن مینو ڈر ہے، مینو خطرہ ہے کہ دلے میرے یوسف نو بھیڑیا نہ کھا جائے۔ جیڑی گل بعد وچ آ کے پتراں نے کرنی سی اللہ دے پیغمبر نے وہ گل پہلے ہی آگاہ کر دیتا۔ اللہ تعالی نے انبیاء نو علم غیب جیسا عظیم علم عطا فرمایا ہے، اتے تے بس کرنا بڑا طویل موضوع ہے۔ حضرت یوسف علیہ السلام نو غسل کرایا گیا، غسل کرا کے انبیاء دیاں نشانیاں جسم تے پہنائیاں گئیاں، حضرت شعیب علیہ السلام دا پٹکا، رومال، چادر آپ دے بازو تے بند دیتی گئی، ابراہیم علیہ السلام دی او قمیض مبارک کہ جدو آپ نو نارے نمرود وچ پھینکیا جا رہا سی، او قمیض جڑی ہے او حضرت ابراہیم علیہ السلام دی کمر تے بند دیتی گئی۔ یہ انبیاء دیاں نشانیاں رکھنا انبیاء دی سنت مبارکہ ہے۔ بعض لوگ کہندے نے انہ نشانیاں دی کوئی حقیقت نہیں، اگر انہ نشانیاں دی حقیقت نہیں تے یعقوب علیہ السلام نو سنبھالن دی ضرورت کا دی سی؟ ہیں، اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی، جدو حضرت یوسف علیہ السلام نو تیار کر کے پراواں دے حوالے کیتا، اللہ دے نبی یعقوب علیہ السلام نے پتراں نال بڑا درد بھریا خطاب کیتا، گفتگو فرمائی۔ اللہ اکبر، اللہ دے پیارے پیغمبر جناب یعقوب علیہ السلام نے آکھیا، میرے بچیو یوسف نو تسی لے جاؤ، لیکن یہ دا خیال رکھیا جائے اینو پیاس لگے تے چشمیاں دا پانی پیایا جائے، دھوپ لگے تے سائیدار درخت دے نیچے بٹھایا جائے، تے میرے بچے نو یوسف علیہ السلام نو میرے یوسف نو زیادہ دیر چلن نہ دیا جائے، اٹھا کے رکھیا جائے۔ تے یہودہ بولیا، اے بابا جی تسی فکر نہ کرو، اسی یوسف دا پورا پورا خیال رکھاں گے۔ تے جناب یعقوب علیہ السلام کہن لگے، شمون یوسف دا خیال رکھی چھوٹا ہے، تواڈے سارے نالوں چھوٹا ہے، تے میری محبت دا مرکز بھی ہے، ابا جی تسی فکر ہی نہ کرو، اسی پورا خیال رکھاں گے۔ فرمایا، چلو میں بھی تواڈے نال مصر دیاں گلیاں بازاراں وچوں تواڈے نال چلنا، تے باہر نکل کے یوسف نو الوداع کرنا، تے تہانوں وی الوداع کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک سائے دار درخت آیا وادی تو باہر، اس وادی دے باہر نکل کے درخت دے نیچے کھلو کے یعقوب علیہ السلام نے
اس مقام تے اپنی اولاد نو الوداع کیتا اور او درخت جڑا غم دا درخت بن گیا حزن غم دا درخت اللہ اکبر فراق دا درخت وچھوڑے والی جگہ حضرت یعقوب علیہ السلام نے اس مقام تے اپنے پتراں نو الوداع کر دیتا ہن یہودہ جڑا ہے انہیں حضرت یوسف علیہ السلام نو کندھیاں تے چکیا ہوا ہے کدی شمون چکدا ہے کدی روہیل چکدا ہے تے یعقوب علیہ السلام کھلو کے ویندے نے پے کہ بھرا جڑے نے اپنے بھرا نال بڑی محبت پہ کردے نے تے بڑی عقیدت نال پیش آ رہے ہیں تے جدو ایک قافلہ اکھاں تو اوجل ہویا نا تے بھراواں وی رل کے مگر ویکھیا کہ ابا جی نظر آ رہے نے کہ نہیں تے ویکھیا تے ابا جی نظر نہیں آ رہے دور آ گئے ہیں دور نکل گئے ہیں تے شمون دے کندھیاں تے حضرت یوسف علیہ السلام سن تے شمون نے فوری طور تے جناب یوسف علیہ السلام نو کندھیاں تو اتار کے نیچے پھینکیا تے جدو نیچے پھینکیا یوسف علیہ السلام نے اپنے برا شمون دے ول ویکھیا تے جناب یوسف علیہ السلام بولے اے بھائی جان شمون اے کی کیتا جے تے شمون بول کے کہن لگا یوسف اے تیرے خواباں دی تعبیر مکمل ہون لگی اے تینوں یارہ ستارے تے سورج تے چن سجدہ کرن لگے ایو درخت جیدے نیچے ایسا ساریاں بہنے او جڑی خواب کی تبیر ہے نا اون پوری ہون لگی ہے روحیل ودیا انہیں یوسف علیہ السلام نو تھپڑ مارے حضرات توجہ چانا یہودہ ظلم کر رہی ہے شمون ظلم کر رہی ہے حضرات دس تے دس پر آ جڑے نے یوسف علیہ السلام تے ظلم کر رہے نے مار رہے نے تے یوسف علیہ السلام رحم دیا نظراں نال پراماں وال ویندے نے پے کائنات لیو ازے مار رہے نے تے اوہی شخص او جڑا آ کے انہاں نوں مشورے دیندا سی کہ تسی جا کے اپنے والد دے سامنے عرض کرو کہ یوسف نوں ساڈے نال ٹورو او لمی داڑھی والا سمجھ آ گئی نا تہانوں پچھلے ساری داستان دی ہیں ایڈی لمی داڑھی بس پہ دے ٹائر جڑی پگ ہیں آندھا یہودہ شمون روحیل تسی انو مارنا ہے انہاں آکھیا نہیں ایسا مارنا تے نہیں جانو نہیں مارنا قتل نہیں کرنا انہیں آکھیا جے تسا قتل نہیں نہ کرنا تو پھر انو انج نہ مارو میں تہانوں کو ترکیب دینا تہانوں اصلاح دینا تہانوں کوئی مت مشورہ دینا او دے مطابق عمل کرو تو آڈی یوسف کلو جان چھوٹ جائے گی ہیں انہاں کہا ہاں دس او بزرگ آدمی بن کے اون والا سفید داڑھی والا لمی داڑھی والا وڈی جی دستار والا او بظاہر انسان دا روپ داڑ کے آیا سی ہے کون سی شیطان ہیں یہ مطلب ہے تو ساں تقریر دا مل پا دیتا کہ تو انو اے لفظ یاد نے کہ کیڑا کیڑے مقام تے آ کے مشورے دے رہے ہیں ادھر حقیقت کون سی شیطان انہیں آکھیا ایتھو 9-10 میل دور ایک کنواں ہے او کنواں جڑا ہے بڑا ڈونگا ہے تے تسی رسی دا کرو بندوبست تے یوسف نو بنو رسی تے یوسف نو بن کے نا تے تسی اس کنویں دے وچ سٹو تے جدو کنویں وچ چلا جائے تسی رسی کٹ دیو تے آپ واپس چلے جاؤ تہاڈے کولوں اے یوسف دا چھٹکارا ہو جائے گا تے تسی اپنے باپ نو جا کے کوئی داستان سنا دیا جے اے دی کمیز اتار لو تے اونوں کسے بکری دے خون وچ رنگین کر کے لے جاؤ پراواں نے آکھیا بزرگو مشورہ تے تساں بڑا چنگا دیتا ہے تہانوں پتا شیطان جڑا ہے نا یہ اپنی شیطانی وچ ایک دفعہ ضرور کامیاب ہوندا ہے پر اینو اے نہیں پتا کہ رحمان دیاں جڑیاں طاقتاں نے نا
وہ بڑیاں بلند تے بالا تے آلہ نے پراہماں نے رسی دا بندوبست کیتا یوسف علیہ السلام دے پراہماں نے تے یوسف علیہ السلام نو مار دیاں اس کنویں تک لے گئے تے جناب اللہ دے پیغمبر حضرت یعقوب علیہ السلام دے بیٹے دس دے دس برا یوسف علیہ السلام نو رسی پہ بن دے نے تے رسیاں نال بن کے حضرت یوسف علیہ السلام نو کہے نہ تا لیو اس کنویں دے اندر پھینک دیتا تے جدوں کنویں دے اندر پھینک گیا تھوڑی تھوڑی کر کے رسی پہ چھڑ دے نے تے یہودا نو خیال آیا کہ ابا جان نے ٹورن لگیا کیا سی یہودا میرے پتر دا خیال رکھی اینو پیاس لگے تے چشمیاں دا پانی پیائی اینو دھوپ لگے تے سائیدار درخت دے نیچے بٹھائی اینو زیادہ دیر چلن نہ دئی کندھے تے اٹھا کے چلی یہودا نو خیال آیا تے رسی واپس کھچن لگ پیا یہودا تے یہودا نے جدو رسی واپس کھچی نا شمون بولیا بھائی جان یہودا کی کر رہے ہو ساڈا پروگرام تے وے کہ یوسف نو وچ سٹنا ہے تے تسی رسی واپس پہ کھچ دے ہو شمون فوری ودیا تے انہیں رسی نو کٹ دیتا یوسف علیہ السلام اندر گرا دیتے گئے ہن داستان جدو سرکار پہ سناندے سن نا صحابہ نو ہے صحابہ نو داستان سنا رہے سن اس مقام تے سرکار نے کی فرمایا صحابہ جبریل ایک دن میرے کول آیا تے میں پوچھیا جبریل تیری رفتار دا عالم کی ہے تیری پرواز تے رفتار دا عالم کی ہے تے جبریل آندا یا سید یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چند ایسے مقامات میں بیان کرنا تے جدو میں مقامات بیان کراں گا او میری رفتار دا عالم ہے میری پرواز دا عالم ہے حضور میری پرواز تے میری رفتار ہے میری سرکار نے فرمایا بیان کر آندا سونیا جدو اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل علیہ السلام نو لٹایا تے لٹا کے چھری پکڑ لئی رسیاں بن لئی اکھاں تے پٹی بن لئی تے جناب حضرت یوسف علیہ السلام نے حضرت اسماعیل علیہ السلام نے آکھیا اے بابا ابراہیم تسی ذبح کرنا چاہندے ہو میں ذبح ہونا چاہنا ہاں بیٹا میں ذبح کرنا چاہنا تو ذبح ہونا چاہنا اے بابا پھر اکھاں تو پٹی کھول دیو جدے اسماعیل علیہ السلام نے گل کی تھی تے جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنی چھری اسماعیل دی گردن تے جدو رکھ دیتی چلان واسطے مینو رب کائنات نے فرمایا جبریل جلدی جا ابراہیم دی چھری نہ چلے ابراہیم دی چھری دے تھلے جنتی جانور لٹا دے اسا اسماعیل نو ذبح نہیں ہون دینا چونکہ ایدی پشت وچ میرے محمد دا نور ہے صلی اللہ حضور ادھر چھری چلن لگی سی ادھر میں سدرہ تو پرواز کیتی ہے تے میں لیا کے میڈا حضرت ابراہیم علیہ السلام دی چھری دے تھلے لٹا کے تے حضرت اسماعیل نو باہر کڈ لیا دوسرا مقام جناب جبریل امین عرض کر دے نے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جدوں یعقوب علیہ السلام دے پتراں نے دساں بھراواں نے یوسف علیہ السلام دی رسی کٹ دیتی نا تے میں ادوں سدرہ تے سی کتھے سا سدرہ تے ہن سدرہ کتھے تے کھو کتھے ہیں اللہ اکبر کبیرہ تے مینو رب عالم نے فرمایا اے میرے پیارے جبریل جلدی کری پرواز کر اس کنویں دے اندر چلا جا جتے پراواں نے یوسف علیہ السلام نو سٹنا چاہیا ہے تے میرے پیغمبر دے قدم دے پانی تے نہ لگن جا کے حضرت یوسف علیہ السلام نو اپنے پراں تے اٹھا لے
ادھر رسی کٹی گئی ہے ادھر میں سدرا تو پرواز کر کے جناب یوسف علیہ السلام نو اپنے پراں تے اٹھا لیا اللہ میں حضرت یوسف علیہ السلام نو اپنے پراں تے چک لیا اچھا حضرات توجہ ہوئے اے جبریل دی پرواز دا عالم ہے تے جتھے آئی نا پرواز مصطفیٰ دی معراج دی رات تے سدرۃ المنتہی تے جبریل نے عرض کیتی حضور اس تو اگے میں نہیں جا سکدا حضور نے فرمایا کیوں حضور میری ایتھے انتہا ہو گئی ہے تے میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جبریل تو تے انا میں زمین دیاں تہمت گیاں آسمان دیاں بلندیاں چھانیاں نے مشرق گیاں مغرب گیاں شمال گیاں جنوب گیاں انہیں آگیا سونیاں ضرور گیاں پر سدرۃ المنتہی میرا اختتام ہے اے تو اگے میں پرواز نہیں کر سکدا ایتھے میرا اختتام ہے میرے نبی کریم نے فرمایا جبریل تیری انتہا پئی ہوندی ہے تے میں محمد دا آغاز پیا ہوندا ہے حضرات اس مقام دے کنت نبی و آدم بین الماء و تین و روح و جسد ہر بندہ اس گل نو سمجھ دی تے تک نہیں جا سکدا کنت نبی و آدم بین الماء و تین و روح و جسد اینو وی سمجھو من کنت کائنات الیو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس غبا میں ادو بھی نبی سا جدو آدم علیہ السلام دا گھر پیا گجدا سی اللہ تعالی نے مینو ادو بھی نبی بنایا سی کائنات الیو میرے نبی نے جابر دے سوال دے جواب دیتا کنت نبی و آدم بین الماء و تین و روحی ول جسد کنت لفظ کنت جنوں سمجھ آ جائے گی حضرات گرامیوں نو اگلی گل دی بھی سمجھ آ جائے گی اول ما خلق اللہ نوری حضور نے فرمایا اللہ نے سب تو پہلے اپنے نور جو میرا نور بنایا ہے رکھیا کتے اپنی خلوتاں تے جلوتاں دے وچ اے نور رب دیاں خلوتاں وچ ریا ہے اودیاں جلوتاں وچ ریا ہے ایتھے کتنے عالمی اسباب ہے رستے وچ کتنے عالمی ارواح ہے نیچے عالم برزخ ہے کائنات لیو میرا نبی اس مقام ول اج پرواز پیے کر دے نے جتھے کائنات آلیو نہ مشرق ہے نہ مغرب ہے نہ شمال ہے نہ جنوب ہے نہ عالم برزخ ہے نہ عالم اسباب ہے نہ ہوں نہ نال نہ ہوں تے نہ ملکوت ہے نہ عالم ارواح ہے میرا نبی عالم نور وچ جا رہا ہے جبریل نہیں جاندا مصطفیٰ دا اگلا سفر کی ہے جبریل بھی نہیں جاندا جبریل بھی نہیں جاندا مولوی کیویں جان سکدا ہیں میں کیویں جان سکنا تسی کیویں جان سکدے ہو جبریل نہیں جاندا اور داستان معراج اگلا ماہ مقدس معراج شریف دا تفصیلن بیان ہوئے گا اشارہ تن صرف گل کرن لگا نبی کریم نے جدو اپنی معراج دی داستان سنائی تے کول بیٹھے کئی سن کے مسلمان کول بیٹھے کول بہ کے کلمہ جنہ پڑھیا تا چ ہاتھ دے کے انہاں کہ اسی نہیں مندے او مرتد ہو گئے تے سیدنا صدیق اکبر دے کول ہی نہیں سن جدو حضور نے داستان معراج بیان کیتی صدیق تے کول ہی نہیں سن ابو جال نو جدو اس داستان دی خبر ہوئی نا او گیا سیدنا صدیق اکبر دے دروازے تے حضرت صدیق اکبر آئے ہاں بھائی کدھر آئے آندا ہے صدیق ایک گل پوچھن آیا ایتھوں مکہ شریف تو جے کوئی چاہے
جے کوئی آکھے کہ میں ایتھو سفر شروع کیتا ہے تے کتھے گیا وا مسجد اقصا کتھے ایک کنی دیر دا سفر ہے حضرت صدیق اکبر نے فرمایا ایک مہینہ جانتے تے ایک مہینہ آنتے تے جے کوئی دن رات دا سفر کرے تے پھر پندرہ دن جانتے پندرہ دن آنتے اے گل جدو حضرت صدیق اکبر دے سامنے ابو جہل نے کیتی نا حضرت صدیق اکبر نے جواب تے دے دیتا تے اے جواب سن کے نا صدیق اکبر دا ابو جہل اگو کی تمسخر جے کوئی آکھے دین جو ہو سکتا ہے کہ میں راتوں رات گیا تے راتوں رات آیا صدیق اکبر آندے نے جے کوئی آکھے تے نہیں ہو سکتا جے کوئی آکھے اگو ابو جہل نے پھر دوبارہ تمسخرہ کیتا صدیق پھر جی دا تو کلمہ پڑھنے اس محمد نے آکھیا ہی جناب صدیق اکبر کافر کلو سن دینے پہ تے کی فرمان دینے او کافرہ تو کل کیتی ہے جے کوئی آکھے محمد کوئی تے نہیں نا او تے میری جان دا مالک ہے جے جانا دا مالک کبھی وہ جا بھی سکتے ہیں تے آ بھی سکتے ہیں اے ابو جہل سدرت المنتہا تے جبرین نہیں دے او دیہاڑی وچ کئی مرتبہ پرواز کر کے میرے مصطفیٰ کول آندا بھی ہے تے جاندا بھی ہے او غلام دربان نبی نہیں ہے تے پھر امام الانبیاء جا بھی سکتے ہیں کافر کو سن کے بھی اپنے محبوب کی شان تے نعرہ مارنا اے صدیق اکبر دا ہی کام ہے تے صدیق دے غلام اج بھی کئی دفعہ کافر بھی چنگیاں گلاں کر جاندے نے میں نام نہیں لینا سمجھتے تسی گئے ہی ہو گئے نام نہیں میں لینا کئی دفعہ کافر بھی گل ٹھیک کر جاندے نے ہیں روڈ اس روڈ تے رہن والوں تے زیادہ پتہ ہوے گا ہیں رابعہ مسجد دے قریب قریب رہن والے کئی دفعہ کافر بھی گل ٹھیک کر جاندے نے ہیں تے جتے ٹھیک ہوئے اوتھے سینے ٹھیک ہے تے جتے غلط ہوئے اوتھے اسی کی آنے غلط غلط نو غلط کہنا تے صحیح نو صحیح کہنا سنی دا شیوا ہے اے ایمان دی نشانی ہے اچھا تے تباس کرا بڑا طویل موضوع ہے لیکن توجہ ہو اللہ اکبر کبیرہ حضرت سیدنا یوسف علیہ نبی جناب علیہ الصلوۃ والسلام آپ اس کنویں دے اندر نے تے کنویں دے اندر جبریل نے حکم خدا دے مطابق ایک پتھر رکھیا اس پتھر دے اوتے حضرت یوسف علیہ السلام نو بٹھا دیتا رسیاں نال جکڑے ہوئے نے بندے ہوئے نے آپ اس پتھر دے اوتے تے پیراں وچ تھوڑا تھوڑا پانی لگدا پیا کنویں دا پانی تے کنویں وچ سپ ٹھوویں رابا کیا ٹھوویں اوئے سپو منہ نہ باہر کڈیا جے اے اپنے منہ وی نہ باہر کڈیا جے میرا حسین تے شاہکار پیغمبر بیٹھا اچھا یارو گل سنو ذرا جتھے پیغمبر بوے ٹھوویں تے سپ منہ وی نہ باہر کڈن تے جدو میں تسا قبر چ جانا تے پہلے قبراں چ ٹر گئے نے اہل ایمان تے جدو قبراں چ مصطفیٰ دی زیارت ہوئی ہوے گی دیدار مصطفیٰ ہویا ہوے گا تے جدو اساں قبراں چ جانا ہے او موت دی تے پرواہ ہی نہیں اساں تے سرکار دی زیارت لئی جانا ہے حضور دے دیدار واسطے جانا ہے ہیں اللہ اکبر کبیرہ اللہ دی قسم جو کیا نا اے موت ایک بولے بہانہ ہے در حقیقت اہل ایمان نو دیدار کرایا جانا ہے او جنہ دی صفتاں تے شاناں تے بیان کردا رہے جس محبوب دی یاد وچ تڑپدا رہے حسن جمال سن سن کے لے میں تیرا خالق اج حجاب اٹھانا نالے یار ویکھ لے نالے اپنے عشق نو پانی دے
اللہ اکبر کبیرہ. میرے پیر چراغ گولڑا سید نصیر الدین نصیر گولڑوی رحمت الرحمان آپ نے بڑے کمال دی عکاسی کی. فرماندے نے قیامت والے دن بھی ایسا کوئی نہیں سی اٹھنا. آپ فرماندے نے قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا, قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا, ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں, ہم تو محشر میں انہیں دیکھنے آئے, ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں, ہم تو محشر میں انہیں دیکھنے آئے, کیوں نہ پلڑا میرے آمال کباری ہو نصیر, کیوں نہ پلڑا میرے آمال کباری ہو نصیر, اب تو میزان پہ سرکار بھی آئے ہوئے ہیں, اب تو میزان میں سرکار بھی آئے, اب تو میزان پہ سرکار بھی آئے, زور لا کے ساری آنکھو, اب تو میزان پہ سرکار بھی آئے, اب تو میزان پہ سرکار بھی آئے. میزان اتنے عاشقاں دی کفیت کی ہوے گی جدو سرکار بھی کول کھلوتے ہون گے. پنجابی دا لفظ نہ گل مویا کسی نے عملاں والے ویکھنا, یار سامنے کھلوتا ہوئے تے عملاں نوں کوئی ویکھدا ہے نہیں سمجھے تسی گل دی تہ تک نہیں گئے. محبوب ہوئے سامنے تے ویکھیے ترازو نوں, اے ایمان دی چاشنی دا تقاضا ہی نہیں, اساں عملاں دے ترازو نوں نہیں ویکھنا, اساں وضوحات چہرے نوں تے ملال دی زلفاں نوں. ترازو جانے خدا جانے تے مصطفیٰ جانے, اساں ترازو ول کی ویکھنا جتے سرکار کھلوتے ہون. ہائے ہائے محبوب تو نظر تھلے لوے تے کسے پاسے ویکھیے نہ, ہیں اللہ اکبر کبیرا اللہ اکبر. صحابہ ایویں تے نہیں سن محبوب دے فراق وچ چڑھو دے, جدو سرکار نے آنا تے صحابہ دی عید ہو جانی, تے جدو سرکار نے نظر نہ آنا سیابا نے غم صدا ہونا. تین دن تے دو راتاں جدو سرکار امت دے غم وچ امت دے فراق وچ بخشے دی دعا واسطے سرکار نے جا کے غار دے اندر ڈیرہ لا کے سرکار روئے نا, یا اللہ میری امت دے حساب چ تخفیف کری, مہربانی کری, یا ربی حبلی امتی امتی امتی. سیابا گلیاں بازارا چ لب رہے نے حضور ملے تے نہ, چیخو پکار گلیاں چون لگ پئی رون دی. سیابا کوئی چھت تے چڑھ کے رو رہا ہے, کوئی گلی چ رو رہا ہے, اجتماع ہو گیا, جاؤ انہاں گلیاں بازارا چ لبو کدھروں سرکار نظر آ جاؤ. حضرت ابو ہریرہ آندے نے میں لنگدا وی جاواں آوازاں وی سنا, سیابا دے غم دیاں چیخو پکار ہو رہی ہے, حضور نظر نہیں آ رہے, کوئی چھت تے چڑھ کے ویندا, کوئی گلیاں چ ویندا, کوئی بازارا چ. خواجہ فرید کوٹ میٹھم دا تاجدار بولیا, انہیں آخیا اچھی المیاں لا لکھ جورا, اچیاں لمیاں اچیاں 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 لمیاں اللہ لکھ جورا, تے پتر جنا دے
ساوے او جسنو میریا اکھیاں ڈھونڈے او نظری نا آوے او سجم سجیا سیو تھے کی بسینا یار فریدہ او یار فریدہ سیو تھے کی بسینا جتھے یاری نظر نہ آوے سارے پڑھو او یار فریدہ اسیں اوتھے کی بسینا او یار فریدہ اسیں اوتھے کی بسینا او لوکو جڑیاں گھڑیاں اج بھی محبوب دے ذکر وچ محبوب دے ذکر وچ گزر دیاں نے اسی انہاں گھڑیاں وچ محبوب دے دیدار دے متلاشی بن کے آنے آ اے سونیا کاش تیری حیات طیبہ چ ہوندے تیریاں گلیاں دے ککھ ہی بنے اسی تے نہ کڑیاں جو ذکر کر کے آنے آ اے سونیا کاش تیری حیات طیبہ چ سونیا جدلے مٹی دی صورت وچ گلیاں چ پے ہوندے تیرے سونے قدم ساڈے اُتے لگ جاندے محبوبا اگر او لمحات حاصل نہیں ہوئے ہن وی اسی تیری یاد وچ تڑپ رہے ہاں محبوبا تیرے فراق وچ رو رہے ہاں محبوبا ذکر کر کر کے آوازاں پہ مار رہے ہاں اسی گناہگار سیاہکار بدعمال خطاکار مجرم پر سونیا تیرے نال لا بیٹھے ہاں کدلے ویلا آوے سونیا اینا سجیاں گلیاں دے راماں وچ حجابات اٹھے اساں گناہگاراں نوں تیرا دیدار نصیب اے اچیاں لمیاں الا لکھ جورا تے پتر جنا دے ساوے او جسنو میریا اکھی یا ڈونڈے او نظری نہ آوے تے سنجم سنجیا گلیاں دیسے تے بیڑا خامنے آوے او یار فریدہ اسائیں اوتھے کی وسینہ پڑھو سارے یار فریدہ اسائیں تھے کی وسینا یار فریدہ اسائے تھے کی وسینا یار فریدہ اسائے تھے کی وسینا جتھے یاری
نظر نہ سونیا کدلے وصل ہو جائے ملاقات ہو جائے سونیا تیرا دیدار نصیب ہو جائے او یار فریدا اساں ایتھے کی وسینا جتھے یاری نظر نہ اس واسطے جدو اخلے ایمان دنیا تو جاندے نے اندرے نو غسل کراؤ صاف لباس پہناؤ ایدی تیاری کر دیو کیوں تیاری کرائی جا رہی ہے اوے نو اتے رکھنا ہے جتھے حجاب ہاتھ اٹھنے نے یار دا دیدار کرایا جا محبوب دا دیدار کرایا جائے حسن جمال مصطفیٰ بخایا جائے حضرات توجہ ہوئے تو میں عرض کر رہے ہیں سرکار دے حسن و جمال تے ملاقات دی گل اتے رات دیاں طریقیاں چھے اللہ اکبر کبیرہ عاشقاں نوں پوچھو انہاں دا انداز محبت کی ہوندا ہے ساری ساری رات مدینے وال منہ کر کے کھلوتے رہن اڈیکاں لائیاں ہون انتظاری تے بے قراری دیاں ہیں تے کدی کدی پھر کرم ہوندا ہے حجابات اٹھ دے نے تے حسین دے نانے دا دیدار بھی عاشقاں نوں نصیب ہو جاندا ہے تو میں عرض کر رہا حضرت سیدنا یوسف علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام آپ اس کنویں دے اندر نے جبریل امین نے پتھر دے اتے جناب یوسف علیہ السلام نو بٹھایا اگلے دن ایک کافلہ گزر رہا سی مصر دا او کافلے والیاں نے پانی دی تلاش واسطے اپنے کافلے دے مالک نے ایک غلام تے ایک غلامہ میاں بیوی انہاں نو سواری دے کے ٹوریا کہ تسی پانی دی تلاش اگے اگے کرو دائیں بائیں او تلاش کر دیا اس کنویں تے آئے اللہ اکبر مشکیزہ انہوں نے کول سی ڈول لے کے آئے سن انہوں نے ڈول لمکایا اللہ اکبر اس ڈول دی داستان یوسف علیہ السلام نو بیچ بٹھان دی داستان پھر اس کافلے دے نال جان والی داستان جدوں پھر میں جمعے تے بیان کرانگا لیکن آؤ در اس تو پیچھے پراہاں نے جدوں اے عمل کیتا یوسف علیہ السلام نو پھینک دیتا تے دسے دے دس پرا واپس ایک بکری دا بچہ ذبح کر کے او دے وچ یوسف علیہ السلام دی قمیض نو خون لگا کے تے ہویا نا جدو شام دا ٹائم قرآن کریم آندا ہے بجاؤ واباہم عشاء یبکون عشاء دا ٹائم ہویا رات دا ویلا ہویا تے دسے دے دس پرا آل آل پہ کرن رون پہ اچھی اچھی جدوں داخل ہوئے نا پنڈ وچ کنان وچ شہر وچ داخل ہوئے رون پہ تے جدوں کوئی رووے کرلاوے پوزیشن اس قسم دی ہووے تے محلے دار علاقے دار شہر والے گلی بازار والے بھی ہولی ہولی باہر نکلے کیوں کہ روندے نے کی ہویا ہے او سارے ویکھو ویکھی ہولی ہولی نال ٹر پے اے تے دس دے دس مکار سن انج کہہ لو مکاراں دا جلوس بن گیا انہاں مکاری دا پروگرام کیتا بھراواں نے اللہ اکبر کبیرہ ایک گروہ دی شکل وچ اچھا جدو اے سارے حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ چ آئے تے قمیض ہاتھ وچ پھڑی تے رون پے تے آ کے آندے نے ابا جی ساڈے نال بڑا ظلم ہویا بڑی زیادتی ہو گئی ہے اوے پترو کی ہویا جے یوسف کتھے وے ابا جی اے کوئی تے گل سنانی ہے یوسف نو بیڑیا کھا گیا ہے حضرت یعقوب علیہ السلام سن کے خاموش تے پتر داستان سنائی جا رہے ہیں ابا جی اسا بڑی خدمت کیتی ہے جاندیاں اسی اٹھاندے رہے ہیں چشمیاں دا پانی پیاندے رہے ہیں سائیدار درخت دے تھلے بٹھاندے رہے ہیں تے ابا جی ساڈی پراواں دی زد لگ گئی دوڑا لان دی اسی دوڑ لان لگ پئے تے دوڑ جدو لائی تے یوسف پیچھے رہ گیا تے بیڑیے نے حملہ کیتا ہے یوسف نو کھا لیا
تے ابا جی اے یوسف دی کمیز اے اینوں یوسف دا خون لگا ہویا ہے اللہ دے پیغمبر یعقوب علیہ السلام اگر روئے نہیں حضرات گرامی اجے داستان سن رہے نے تے جے ساری داستان سنی کائنات لیو سن کے یوسف علیہ السلام دے والد جناب یعقوب علیہ السلام آپ بول کے کہن لگے او میرے پترو او کیسا بھیڑی ہے جیڑا یوسف نو تے کھا گیا ہے پر او دی کمیز نو کچھ نہیں ہویا کمیز نو نہ پاٹی نہ کدلے او دے دند نے بھیڑیے دے ہیں پراواں نے کی آکھیا ابا جی ساڈی گل تے تے تساں یقین کرنا ہی نہیں اسی تانوں سچ پیانے آ تسی یقین کرو یا نہ کرو بیڑیا کھا گیا یوسف نو اے او دی کمیز ہے تے جدو یہودا کمیز لے کے قریب ہویا تے پھر یوسف علیہ السلام دے والد یہودا دے والد حضرت یعقوب علیہ السلام دی اکھاں چوں آنسو نکل آئے تے کمیز پکڑی کہے نہ تا لیو ہن وچ خون تے یوسف دا نہیں او کمیز تے یوسف دی اے کمیز تے یوسف دی اے او کمیز پکڑ کے یعقوب علیہ السلام نے اپنے چہرے تے لگا کے آکھیا اے یوسف تیری کمیز جڑی ہے اے تیرے باپ دی اکھاں دی ٹھنڈا تیری کمیز تیرے باپ دی اکھاں دی ٹھنڈا اللہ اکبر اگلی گل جڑی یعقوب علیہ السلام نے کی فرمایا پترو تواڈی داستان تے تواڈیاں پیشانیاں پیاں دسدیاں نے کہ تسی ایک کہانی بنا کے لیاں دی ایک قصہ بنا کے لیاں دی تے کولوں بنایا ہے لیکن میں تانوں کچھ نہیں آندا لیکن میں صبر کرنا تے اللہ تے گل چھڈنا کدے تے چھڈنا اللہ تے اچھا چاہیے تے بظاہر اے سی پراواں تے محبت نہیں سی یوسف علیہ السلام نال محبت نہیں تے رو رہے نے تے یعقوب علیہ السلام جنی دیر داستان سنی جان روئے بھی نہیں تے واویلا بھی نہیں کیتا تے پٹے بھی نہیں تے بعد وچ بھی نہیں پٹے تسی گل دی تہ تک نہیں جا رہے چاہیے تے سی یعقوب علیہ السلام اچھی اچھی روندے سینے دے ہاتھ مار دے او میری محبت سی یوسف لیکن ایک کام یعقوب نے نہیں کیتا آپ نے کیتا صبر اکھاں تے نم رہیاں آنسو تے نکل دے رہے پر سینہ کو بھی واویلا نہیں کیتا ہے آپ نے کی کیتا جدی خالص محبت سی نا او تے صبر پیا کر دے تے جنہ دی محبت نہیں سی او پٹ دینے پہ روندے نے پہ سینہ کو بھی پہ کر دینے سجنا ایک ہوئی گل کربلا چوئیے ہے چاہیدہ دے سی زینب علیہ السلام پیٹ دیا روندیاں سینہ کو بھی کر دیا لیکن یزید دربار میں پہنچ کے بھی آکھیا زینب تے کرے گی صبر تے گل چھڑے گی اللہ تے اونا تے صبر کیتا ہے تے دنیا پتہ نہیں کیوں شور پائے ہے دنیا پتہ نہیں کیوں رولا پائے ہیں جنہ دے لگ دے سن جنہ دے ہے سن او کی پہ کر دے نے صبر تے دنیا نو پتہ نہیں کی ہوئے سمجھتے تسی گئے ہیں صبر حضرات جتنی اگلی داستان ہے حضرت یوسف علیہ السلام دے حوالہ نال آئندہ جمعہ تے انشاءاللہ تعالی عرض کراں گا کہ یوسف علیہ السلام کنویں چوں باہر کس طرح آئے پھر اس قافلے نال کتھے کتھے کس کس مقام تے کیویں کیویں فروخت ہوندے رہے مصر کس طرح پہنچے بازار وچ پھر ملک کیویں لگا داستان یوسف زلیخا دے حوالے نال بھی انشاءاللہ